مینوں اور بابا جی نو اور باقی تقریباً 100,000 تو زیادہ گرفتاریاں ہوئی ہیں جن دی داڑھی نظر آئی وہی گرفتار ہو گیا تے کہندے سن باقی تے چاہے رہا ہو جان اے چار بندے تے رہا نہیں ہو سکدے اے قبلہ استاد جی دا پیر صاحب دا میرا ہیرت الگ شاہ صاحب دا جی انہاں نوں عمر قید ہونی ہے او بیلیو وقت او وی لنگ ہے اسی آئے بیٹھے ہیں تے اے وی لنگ جانے نے ایک دن اسا نہیں ہونا دھرتی تے لیکن اے یاد رکھ لو میرے آقا دا نام لین والےاں دا جدوں ذکر ہوے گا پاکستان دے اندر اودوں لبیک والےاں دے وچ جناب حضور دے غلاماں دا ذکر وی ضرور ہوے گا جدو قبلہ امیر المجاہدین نال وفا دی گل آئے گی کہ تاریخ لکھی جائے گی کہ کیڑے کیڑے بندے جناب اس وقت حضور دے اس عاشق نال کھڑے سن جڑا ویل چیئر تے بہ کے بھی سونے نبی دے نعرے لا رہا سی مینوں اس گل دی فخر ہے اور جناب اس گل دی بڑی خوشی ہے اور رانا صاحب نو علامہ صاحب نو ایتھے بیٹھے حضور دے سارے غلاماں نو علامہ صداقت صاحب نو اس گل دے اوتے سانو بڑا مان ہے کہ جناب ساڈا نام ضرور لیا جائے گا کہ اے او لوگ سن جنہاں نے کہا جو مرضی قیمت ادا کرنی پوے اسی حضور دے دین نال کھڑے ہاں اسی امیر المجاہدین دی فکر نال کھڑے ہاں اسی محمد عربی دے اس فقیر دے نال کھڑے ہاں تاجدار ختم نبوت میری دعا ہے مالک کریم سارے ساتھیاں نو جنہاں نے اج دی بزم سجائی محنت و کاوش کیتی ساتھیاں نو دعوت دتی تے جتنے حضور دے غلام سردی اے چپڑے علاقیاں چوں چل کے آئے اللہ سب نو دنیا قبر اور آخرت دی پریشانیاں تو بچائے اللہ دوواں جہاناں دے اندر اس تا برکتاں شاناں عطا فرمائے دوواں جہاناں وچ اللہ ساڈے احباں دی پردہ پوشی فرمائے اللہ کشمیر دے مظلوماں دی مدد فرمائے عالم اسلام دے مظلوماں دی مدد فرمائے اللہ پوری دنیا دے اندر ظالماں نو کافراں نو منافقاں نو ذلیل و خوار کرے اور اللہ اپنے حبیب دے وفاداروں میں ساڈا شمار فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ